ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يقول يا ليتني قدمت لحياتي. ہر قسم دیا حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی کی ذات اقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے. مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ پانی دے قطرات نالوں بھی زیادہ ذہن دے تصورات نالوں بھی زیادہ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المظرفین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے. حضرات گرامی قدر قبل خطبہ جمعہ کے اندر خوش نصیب لوگاں دا تذکرہ سن چکے ہیں کہ کیڑے ایسے لوگ نے جنہاں نے زندگی کے اندر اللہ دی اطاعت فرما برداری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیروی کردیاں ہویاں زندگی بسر کی تھی. اللہ نو بڑے ہی پیارے بڑے محبوب نے اور بڑے ہی قسمت والے مقدر والے. جس طرح کوئی بھی چیز خریدی جائے او دا صحیح استعمال دا طریقہ بھی دسیا جاندا ہے اور احتیاطی تدابیر بھی لکھ کر کے شائع کی جاندی ہے. اسی طرح اللہ رب العالمین نے انسان دی تخلیق کی تھی ہے اور جڑے عمل کرنے واسطے میرے رب العالمین دا آرڈر ہے او اللہ نے
قرآن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل فرمایا اور احتیاطی تدابیر بھی اللہ نے قرآن اندر واضح طور تے اعلان فرما دیتا ہے۔ اگرچہ جس طرح اللہ دا حکم بندہ اسی طرح زندگی گزارے گا، فائدہ کی ہوئے گا، اللہ انعام دے اندر جنت عطا کرن گے۔ اگر انسان احتیاطی نہیں کرے گا، بے احتیاطی کرے گا، ادا نقصان بڑا ہی دردناک ہے۔ اودے تو بڑا بد نصیب کون ہے جنوں بنان والا رب آرڈر دوے کہ انہاں چیزاں تو بچ جا، ایدے اندر تیرا فائدہ ہے۔ حضرات تسی جان دے ہو باپ یا ماں بچے نو جدوں بھی کسے کم تو روک دے نے او دے اندر بچے دا ہی فائدہ ہویا کر دے۔ جڑا باپ 70 ماواں نالوں زیادہ پیار کرنے والا، اپنے بندے نال بے انتہا محبت کرنے والا، جی اللہ نے کسے کم تو روکے ہے وہ دے اندر بھی فائدہ بندے دا ہے، ساڈا فائدہ ہے، لیکن انسان بڑا نادان ہے، کمل ہے، اپنا فائدہ سوچتا ہی نہیں، عارضی عیش و عشرت وال ویکھ کے اے مائل ہو جاندہ ہے۔ اور پہلا پیپر ایسا ہے جدے اندر اللہ نے رزلٹ دے نتائج سامنے عیان کر دیتے نے۔ جیڑا بندہ اپنی مرضی نال زندگی بسر کرے گا، اللہ دیاں نافرمانیاں کرے گا، قیامت تا دن ہوئے گا، او دیاں حالتاں کیفیتاں کی ہون گیاں، جیدہ رہبر شیطان بن گیا، جیدہ مرشد شیطان بن گیا، اپنے دشمن دا پیروی کرنے والا بن گیا، قیامت کا دن ہوئے گا، ایدہ حشر ایدے مرشد دے نال ہوئے گا، ایدہ حشر ایدے رہبر دے نال ہوئے گا، اور نصیب والا مقدر والا جن نے اپنا رہبر و رہنما مرشد و مربی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو آئیڈیل رول ماڈل بنا کے اطاعت فرما برداری اندر زندگی بسر کی تھی۔ لیکن آؤ آج دی ملاقات دا سبب بد نصیب لوگ کون نے جنہاں نے اپنی زندگی من چلی تے بسر کر لئی۔ کل قیامت دا دن ہوئے گا، عرشاں والا رب اعلان کر کے فرما رہے ہیں کہ لوگو آگاہ ہو جاؤ، قرآن رب العالمین دا کلام ہے، زبان آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے قلب اطہر تے اللہ دے قرآن دیا بارشاں دے بد نصیب بندہ قیامت دا دن ہوئے گا کہ گا یقول یا لیتنی قدمت لحیاتی، یقول کہے گا یا لیتنی ہائے کاش، ہائے افسوس، ہائے دکھ، ہائے پریشانی،
کس گل دی پریشانی کس گل دا پچھتاوا ہے بندہ کہندا یا لیتنی ہائے کاش قدمت لحیاتی اللہ نے زندگی دیتی سی اللہ نے جوانی دیتی سی اللہ نے صحت دیتی سی اس علاقے دے اندر مسجد بھی موجود سی اچھے مدرس بھی موجود سی اللہ نے موقع دیتے میں نمازاں نہیں پڑھیاں میں آ کے قرآن نہیں پڑھیا میں نیکیاں نہیں جمع کیتیاں آج اس زندگی واسطے اگے سامان نہیں کر لیا لیکن یار ادوں پچھتائے تے کی فائدہ قرآن دا ایک اور مقام ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اے لوگو جو ایمان لے کے آئے ہو نا اللہ دے کو ڈر جاؤ اور ہر شخص دیکھے انہیں اپنی آخرت واسطے کی جمع پونجی کیتی ہے میاں آج منو فکر میرے بچے جوان ہو رہے ہیں اپنے بچیاں واسطے کوئی جمع نہیں کیتا اپنی بیٹیاں واسطے کوئی سامان تیار نہیں کیتا میاں کتے فکر دے کرنا 2.5 دی قبر واسطے کی تیاری کیتی ہے جنوں فکر پیدا ہو جائے گی نا پھر اذان دی آواز کن وچ پوے گی تو چونک اندر نظر نہیں آئے گا رب دا بلاوا آ جائے گا پھر تیرے جسم تے سستی نہیں رہے گی آ قرآن دا ایک اور مقام ہے اللہ فرماندے نے اِنَّا أَنذَرْنَاكُمْ عَذَابًا قَرِيبًا يَوْمَ يَنظُرُ الْمَرْءُ مَا قَدَّمَتْ يَدَاهُ وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنتُ تُرَابًا بندہ ایتھے بھی پچھتا رہا ہے اللہ فرماندے نے بلا شبہ اسی تینوں عذاب دیاں گے اور عذاب بھی بڑا دردناک ہوئے گا اے بد نصیب بندے دی گل ہو رہی ہے اے بندہ جنوں اپنے سامنے جہنم نو ویکھے گا جنوں اینو سمجھ آ جائے گی میں اپنی جان تے آپ ظلم کر بیٹھا لوگوں قرآن جے قرآن ایک کسے عام انسان دا کلام نہیں اللہ رب العالمین الہدا مسجد والے ہو تو اڈے نال مخاطب نے اللہ فرمان دے نے جڑا بد نصیب بندہ ہے نافرمان بندہ ہے من چلی تے زندگی بسر کرنے والا ہے شیطان دی پیروی کرنے والا ہے جنوں پتہ ہی نہیں میرا دشمن کون ہے اس دشمن دے بہکاوے وچ آ جان والا کل قیامت دا دن ہوئے گا اور کی تمنا کرے گا آکھے گا اللہ کاش میں مٹی ہو جاندہ اے دن منو ویکھنا ہی نہ پیندا آئیے لوگوں میں دسنا چاہنا جدوں عرشاں والے رب نے نا قرآن دی اس آیت نو نازل کیتا ہے لا تقنطوا من رحمت اللہ اللہ فرماندے نے میری رحمت نا امید نہ ہویا جے میری رحمت مایوس نہ ہویا جے آ دشمن پہچان لے جدوں حضرت آدم دی تخلیق ہوئی پہلا مخالف اللہ ابلیس ابا
واستکبر وکان من الکافرین انہیں تیریاں مخالفتاں کیتیاں نے انہیں تیرے نال بغاوتاں کیتیاں نے انہیں رب کو مولتاں لیاں نے تینوں بے کام دیاں عرشاں والا رب اندر انہو لکم عدو مبین اے میرے بندے میں تیری تخلیق کی اے بندے تیری رہنمائی واسطے میں انبیاء دنیا تے بھیجے آؤ اے میرے بندے آسمان تو کتاباں آ گئیاں نے اے میرے بندے رب دے کلام نو مضبوطی نال پکڑ لے جدوں قرآن دے تابع ہو جائیں گا نا اے دشمن تیرا کچھ بھی نہیں بگاڑ سکے گا میاں آج قرآن چھوڑے شیطان دے بہکاوے اندر آگئے اللہ فرمان دے نے تیرا اتنا بڑا دشمن ہے تیری اس روح زمین تے اس زندگی دے اندر اس تو بڑا دشمن کوئی نہیں اے بندے نو فرقلام دے اپنے پیچھے لگا کے جہنم دا اندر بنا دیں دے آپ ایکنا جدوں عرش والے رب نے اس آیت نو نازل کی دے لا تقنطو من رحمت اللہ اللہ دی رحمت نا امید نہ ہوئی 50-60 سال نہ فرمانیاں کر دارے ہیں لا تقنطو من رحمت اللہ اللہ دے کول آکے نا بلیاں ٹلیاں کر کے اکھاں گلیاں کر کے ایک وہی کہہ دیں اللہ میں تیرا بندہ تو میرا خالق ہے اللہ تیرے گناہوں تے قلم پھیر دے گا ایسا آیت تو بعد شیطان بڑا پریشان ہے اے شیطان بڑا ہی غم زدہ ہے اے دے ستنگڑیاں نے پوچھیا کہ کی گل پریشان ہے شیطان آندہ میں ساری زندگی پر گلاندہ روانگا اے دے کل قدم قدم تے اللہ دیاں نا فرمانیاں کرواندہ روانگا پر آخری ویلے آخری لمحے آخری ساوچ بھی آکے نا اگر میں رب کو معافیاں منگ لیاں میری محنت پانی پھر جائے گا ایتے سارے چھتونگڑے کٹھے ہو کے اپنے بوس نو مشورے دے رہے تھوڑی دیر بعد شیطان خوش ہو گیا مسلمان گل سمجھن والی ہے ایسے شیطان دے پروپوگنڈے نو سمجھ لے شیطان آمدر میرے ستونگڑیوں جمع ہو جاؤ آج دے بعد اسی گناہی کرواواں گے آج دے بعد اللہ دے بندیاں نو ورگلا مانگے اسی گناہ کروان دے جاواں گے لیکن انہوں گناہ سمجھن نہیں دوان گے کی مانا بنے آؤ آج دا بندہ انج اللہ دے راوے جو خرچ کر دے فیس بک تے ویڈیو وائرل کر دیں دے اے ساری دنیا نو دسنا چاہم دے میں اللہ دے راوے جو خرچ کی دے اچھا والا رب بندے اے شرک اصغر ریاکاری ہے بندہ گناہوں گناہ ہی نہیں سمجھ داؤ جدو بندہ گناہوں گناہ سمجھے گا ہی نہیں پھر معافیاں قدم منگے گا اپنے رب کو توبہ قدم کرے گا آئیے لوگوں میں قرآن دا ایک اور مقام پڑھ کے اپنی بات نو اگے چلاواں لوگوں پتہ چلیا کہ ایک پاسے شیطان ہے پتہ چلیا ایک پاسے رحمان ہے جیڑا بندہ اپنے رحمان والوں کھڑ گیا جیڑا بندے دا تعلق اپنے رب نالو کمزور ہو گیا جس بندے دا اپنے رب نال رابطہ ٹوٹ گیا اس بندے تے شیطان دا وار ہو جاندے اس بندے تے شیطان دے شکنجے آ جاندے لے اگر شیطان دے وار تو بچنا چاہنا ہے پھر اپنے رب نال تعلق مضبوط کر اپنے رب دی حفاظت تے پناہ وچ آ جاؤ آئیے لوگوں میں دسنا چاہنا جیڑا شیطان دا پیروکار بندہ ہے جیڑا رحمان دے نال اپنے تعلق نو کمزور
کر کے شیطان نال مضبوط کر لیندا ہے. کل قیامت دا دن ہوئے گا حالتاں کی ہون گیاں. وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي يَقُولُ يَا لَيْتَنِي يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا. جیڑا بندہ شیطان دا پیروکار بن کے زندگی بسر کرے گا، جنہوں پہچان ہی نہیں میرا دشمن کی چاند ہے، جنہوں پتہ ہی نہیں کہ میں اس ٹائم شیطان دے سکنجے دے اندر آ چکیا. حضرات کل قیامت دا دن ہوئے گا. وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ. جس دن ظالم اپنے ہتھاں دنداں وچ لے کے انہاں نوں کٹن گے، کھان گے، نوچن گے. یقول یا لیتنی، اودوں کہن گے ہائے کاش، ہائے کاش، ہائے افسوس، ہائے دکھ، ہائے غم، بد نصیب. یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. اج کسے نو حدیث سناؤ، بندے نو کتھے چنگی لگ دی ہے؟ خوشی دے موقع تے دسو ویر جی اللہ دے نبی نے خوشی انج منائی ہے. بندہ کہتا ہے جی جی حضرت جی تہاڈی گل ساری صحیح ہے، حدیث بھی ہے، قرآن دی آیت بھی ہے، کی کراں میرے خاندان وچ میری نک نہیں رہندی، میری بیوی مجبور کر دیئے، میرا ایک بیٹا ہے، ایکو بڑی خوشی لانی ہے. ایک دفعہ جشن منا لین دو، کل قیامت دا دن ہوئے گا. بندہ کہے گا یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. ہائے کاش، ہائے افسوس، میں دنیا تے اللہ دے رسول دی پیروی کرتا. خوشی غمی اندر اپنے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث نو اپنا لیندہ، طریقے نو سیرت نو اپنا لیندہ. آؤ میں صحیح سنت دے نال حدیث پڑھن لگا جے. تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آئیے لوگوں میرے پیغمبر دی حدیث اج دا خطبہ جمعہ سماعت فرمان والو اس حدیث تے عمل کرے آجے کیونکہ وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا. اے نہ ہوئے قیامت دے دن بندہ اپنے ہتھانوں کٹے تے نالے کہے ہائے کاش، لیکن ادھوں پچھتان دا کوئی فائدہ نہیں. لوگوں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا. اے تسی دنیا تے دیکھ دیو نا اللہ دی محبت، اللہ دی رحمت، بندہ قدم قدم تے نا فرمانے اللہ رب العالمین ٹھل دے جا رہے، اللہ معاف تے معافی کر دے جا رہے. میاں قیامت دا دن ہوئے گا، اللہ نے 99% رحمت اپنی اجے قیامت والے دن عطا کرنی ہے. لیکن یارو کیسا بد نصیب بندہ ہوئے گا جڑا قیامت دن میں رب دی عدالت دے اندروں اللہ اس بندے نو دتکار دین گے. اللہ کہن گے جا میں تیرے والو ویکھنا ہی نہیں چاہتا. اللہ دی نظر رحمت تو محروم ہو جائے گا. لوگوں
اللہ دی رحمت بڑا کتنی بڑی چیز ہے. حضرت نوح علیہ السلام نے 950 سال اللہ دے دین دی تبلیغ تے سر بلندی دے واسطے اپنی جان نو کھپا دتا ہے. نال عرشاں والا رب اندر میرے نوح میری رحمت ہوئے گی تے جنت ملے گی. اللہ دی رحمت تو بغیر جنت دا داخلہ نہیں ہو سکتا. لوگوں اللہ دی اتنی بڑی رحمت ہے لیکن قیامت دا دن ہوئے گا. 3 قسم دے ایسے لوگ آن گے اللہ فرمان گے میں تیرے نال کلام ہی نہیں کرنا. اللہ فرمان گے میں نظر رحمت نالی نہیں ویکھنا. اللہ فرمان گے میں تینوں گناہوں تو پاک ہی نہیں کرنا. بلکہ میرے پیغمبر نے فرمایا اللہ ان بد نصیبانو دردناک عذاب اندر داخل کرے. اللہم لا تجعلنا اللہ ساڈا شمار انہاں وچ نہ کری. اور سنیا جے میرے پیغمبر دی ایک ایک حدیث تے عمل کرے آجے. پہلا بد نصیب آمینہ دے لال علیہ السلام تشریف فرما لے. میرے نبی دے صحابہ تڑپ جاندے نے اللہ دے نبی جی کیڑا بد نصیب ہے. میرے محبوب فرماندے نے ایسا بد نصیب مرد تے ایسی بد نصیب عورت جس مرد دی شلوار جس مرد دا ٹروزر جس مرد دی پینٹ جس مرد دا تحمل ایدی شلوار ٹکنیاں تو تھلے چلی گئی جس عورت دی ٹکنیاں تو اوپر آ گئی. میرے محبوب فرماندے نے قیامت دا دن ہوئے گا ایدے نامہ اعمال وچ روزے بھی ہون گے زکات بھی ہوئے گی نمازاں بھی ہون گیاں. اللہ ایدیاں نمازاں کانت ہوا امن سورا ہواواں دے اندر ایدیاں نیکیاں اڑا دتیاں جان گیاں. اللہ ایدے ور نظر رحمت نال نہیں ویکھن گے. اللہ ایدے نال کلام نہیں کرن گے. اللہ اینو گناہاں تو پاک نہیں کرن گے. لیکن ایک بندہ روئے گا چیخا مارے گا تے کہے گا یقولو یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. ہائے کاش میں دنیا تے اپنے نبی دی پیروی کر لیندا اس حدیث تے عمل کر لیندا. آئیے لوگوں اج دے معاشرے دا بہت بڑا فتنہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں دوسرا بد نصیب بندہ ہوئے گا. ذرا توجہ فرمائیے اسی ساری زندگی سن دے آئیں نیکی کر دریا میں ڈال. اج دور آگے نیکی کر سوشل میڈیا پہ ڈال. آئیے لوگوں اج اسی قدوں جین دینے اگر کسی نو ساڑی ضرورت پہ جائے. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ایک بندہ احسان کر دے ایک بندہ نیکی کر دے کسی دے نال حسن سلوک کر دے لیکن جدوں نیکی کر جاندے کسی دے کم آ جاندے پھر انہوں چونک دے اندر یاراں بیلیاں دے سامنے پھر رشتے داراں دے وچ برادری دے وچ اس بندے نو ذلیل و رسوا کر دے انہوں جتلان دے بار بار تانے دین دے انہوں اذیتاں دین دے انہوں چوٹاں پہنچان دے. میرے پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا ایسا بد نصیب اللہ دی عدالت وچ آئے گا. اللہ پاک دے نال کلام ہی نہیں کرن گے. اللہ پاک نظر رحمت نال نہیں ویکھن گے. اللہ انہوں گناہاں تو پاک ہی نہیں کرن گے. اللہ دردناک عذاب
देंगे, नाले रोवेगा, नाले चिल्लाएगा ते कहेगा यकूल या लैतनी इत्तखज़तु मअर रसूल सबीला। आए काश, हाय काश मैं अल्लाह दे नबी दी पैरवी कर लेंदा, आए काश मैं हदीस नू मन लेंदा। तीसरा बदनसीब होवे, इत्थे ताजर भी सारे बैठे हो ना, कारोबार करने वाले सारे बैठे हो ना, यारे ते मार्केट अंदर ही गल आम हो गई है ना। हर बंदा झूठ बोल बोल के सौदे बेची जाता है, हर बंदा कसम उठा उठा के अपना माल बेची जाता है। लोगों अपने दुश्मन दा प्रोपोगंडा ते समझो ना, उन्हें क्या सी मैं गुनाह करवावांगा, गुनाह समझ नहीं दवांगा। अज किसी को कह के दे वेखना, वो बंदा कहेगा यार मैं कला ही ते नहीं ना कर रहा, सारी मार्केट इंज कर रही है। और कई आंदे ने यार झूठ तो बगैर भी कदी कारोबार चले है। अदर जी थोड़ी बहुत गल फेरनी पैंदी है, मियां अज दुनिया ते कमा पैसे, अज झूठियां कसमां उठा के ना अपने माल नू बेचते सही। कल कयामत दा दिन होएगा, ऐसा बदनसीब बंदा अल्लाह दी अदालत विच आएगा। अल्लाह इस बंदे नाल कलाम नहीं करनगे, अल्लाह इस बंदे वल नजरे रहमत नाल नहीं वेखणगे, अल्लाह इस बंदे नू गुनाहां तो पाक नहीं करनगे। इस बंदे नू दर्दनाक अजाब दिता जाएगा। फिर बंदा रोएगा ते नाले कहेगा यकूलु या लैतनी इत्तखज़तु मअर रसूल सबीला। लेकिन उस वेले पछताए बंदे का कोई फायदा नहीं। हजरात देखो, छोटे छोटे मसले, मर्द दी शलवार टखनियां तो ऊपर एहसान करके सारियां उम्मीदां अपने अल्लाह पे लगा, सच बोल के अपना समान सेल कर। हुण मैं दसन लगा कि अल्लाह रब्बुल आलमीन ने जिस काम तो रोकिया है उहदे विच किहदा फायदा है। एक बंदा झूठ बोलता है, कारोबार के अंदर इमेज खराब, लोग एतमाद ही नहीं करते। लेकिन जेड़ा बंदा सच बोलता है, लोग करोड़ों रुपए का एतमाद करके उहदे अकाउंट च पैसे जमा करवाते, उहदे नाल कारोबार करने वास्ते तैयार। दसो कारोबार किदा चमकिया? बंदे का। वजह की है? उन्हें अपने महबूब रब की गल मन्नी है, सच बोले है, एतमाद एतबार बहाल होया। जिन्हें शैतान की पैरवी की ओदा एतमाद भी गया, एतबार भी गया, ते बोलो कारोबार भी गया। समझो कि जेड़ी गल तेरे रब्बुल आलमीन ने तेरू हुक्म दी ओदे विच बंदे दा फायदा है, जिदे तू रोकिया ओदे विच बंदे दा नुकसान सी, ता अल्लाह रब्बुल आलमीन ने रोकिया। आओ अगले बदनसीब दा तज़किरा। आइए लोगों, तेरे मेरे पाक पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सूरह फुरकान अल्लाह रब्बुल आलमीन दा कलाम है। आमीना दे लाल दी जुबान में अल्लाह फरमांदे ने या वैलता लैतनी लम अत्तखिज़ फुलानन खलीला। कयामत दा दिन होएगा, बंदा कहेगा
گا ہائے کاش، ہائے میری بربادی، ہائے کاش میں فلان بندے نہ اپنا تعلق ہی نہ قائم کر داؤ۔ ویر جی سوچو تے صحیح، اج اسی رشتے کرنے ہونا، اسی مسلک نہیں ویکھ دے، اسی مذہب نہیں ویکھ دے، اسی عقیدہ نہیں ویکھ دے، اسی آنے یار بندہ عہدے والا ہے، بندہ شہرت والا ہے، یار بندے کو 4 پیسے نے کل نو میرا فائدہ ہو جائے گا۔ اسی دنیا دے عارضی فائدے ویکھ کے اپنی رشتے داری چھوڑ لینے ہاں، اسی دنیا دے عارضی فائدے ویکھ کے اپنے یاراں دا انتخاب کر لینے ہاں۔ ویر یار بنائے نا انج دے بنا کے جنہ یاراں نال رہے تینوں رب دی یاد آ جائے، یار تے اوے نا جنوں اذان ہو جائے تے یار تڑپ جائے۔ آ ویر مسجد والے چلیے، تیرے میرے محبوب رب دا پیغام آ گیا ہے، میاں او یار جڑے نا تیری عبادت دے اندر خلل پیدا کرنے والے، تیرے تے اللہ دے درمیان تعلق نو کمزور کرنے والے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، اللہ کہے گا میرے بندے تو اے گناہ کیتا ہے، جی اللہ جی میں گناہ کیتا ہے، پر اللہ میں تے اے گناہ اپنے فلان تعلق والے دے پیچھے لگ کے کیتا ہے، اللہ اے گناہ اپنے یار دے کہن تے کیتا ہے، عرشاں والا رب بندہ انہوں چک کے جہنم اندر سڑ دیتا جائے، بندہ نالے روندہ ہے نالے چیکا مار دیتی اندر یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے کاش، ہائے میری بربادی، ہائے افسوس، ہائے دکھ، ہائے کاش میں اس بندے نہ رشتہ داری نہ قائم کردا، ہائے کاش میں اس بندے نو اپنا یاری نہ بناوندا۔ آئیے لوگو بد نصیب بندہ ہوئے جنہیں یار آوارہ نے، بد نصیب بندہ ہوئے جنہیں رشتہ دار بے حیا نے، بد نصیب بندہ ہوئے جدی سوسائٹی تے ماحول آوارہ جے، اے بندہ قیامت والے دن بچتائے گا، اے بد نصیب بندہ ہے۔ آئیے قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماندے نے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي فَيَقُولُ يَا لَيْتَنِي فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ، جنہوں سارے بد نصیب جمع ہو جان گے، اللہ نام اعمال تقسیم کرن لگے نے، جڑا نصیب والا ہے، جڑا مقدر والا ہے، جنہیں زندگی دے اندر اللہ دے رسول دے تابعداری کیتی ہوئے گی، او دے سجیات وچ نام اعمال، او دے خوشی خوشی جنت دا مہمان بن گیا۔ ایک بد نصیب ایسا ہے جدی پشت دے پچھوں نام اعمال دے کھبے ہاتھ وچ دے دیتا جائے گا، فَيَقُولُ يَا لَيْتَنِي، بس کہے گا کہ ہائے کاش، ہائے کاش اے نام اعمال مینوں دتا ہی نہ جاندا، پر لوگوں تو پچھتان دا کوئی فائدہ نہیں۔ آؤ میں قرآن دا ایک اور مقام پڑھا، عرشاں والا رب بندہ یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول۔
لوگو اج ویکھدے ہو نا باربیکیو والا بندہ انج سیخ پکڑدا ہے انج گوشت دا ٹکڑا لگاوندا ہے اینو اگ تے رکھ دیندا ہے کدی الٹدا ہے کدی پلٹدا ہے ویر جی ذرا توجہ فرماؤ اللہ دا قرآن آندا یوم تقلب وجوہہم فی النار قیامت دا دن ہوئے گا ایسا بد نصیب بھی آئے گا جنوں سلیخاں دے اندر انج لوہے دے راڈاں تے او دے چہرے نوں لگا کے انج جہنم دے وچ الٹ پلٹ کیتا جائے گا اللہم لا تجعلنا منہم اللہ ساڈا شمار انہاں وچ نہ کری اے بد نصیب دے چہرے نوں الٹ پلٹ کیتا جائے گا حضرت جی کوئی بائبل نہیں کوئی قصہ تے کہانی نہیں میاں رب دا سچا قرآن لا ریب کتاب بے عیب کتاب اللہ رب العالمین دا خطاب اللہ نے نقشے کھچ کھچ کے اپنے بندے نو سمجھایا میرے بندے نہ اس شیطان دے پیچھے لگے میرے بندے تیرا دشمنی اس دشمن دے بار کو بچ جائے اور بندے دے چہرہ پلٹ پلٹ کیتا جائے گا بندہ روئے گا تے کہے گا یقولون یا لیتنا ہائے کاش ہائے کاش ہائے کاش اطعنا اللہ و اطعنا الرسول بندہ روئے گا چیخاں مارے گا اور پتہ کی کہے گا ہائے کاش اسی اللہ تے دے رسول دی اطاعت کر اللہ تے دے رسول دی فرما برداری کر دے حضرات جنوں جہنم دے اندر جہنمی نو سٹیا جائے گا اپنے رب دے کھیڑے پوے گا روئے گا چیخا مارے گا چلائے گا اور مسند احمد دی روایت بندہ کہے گا اللہ اوکھ بڑی لگی ہے پیاس بڑی لگی ہے اللہ رب العالمین اس بندے نو جہنمیاں دا ریشہ پیپ پہلان گے حضرت بڑی دردناک جگہ جہنم اور شیطان سانوں پچھے لگا کے یا انج سمجھ لو ساڑی انگلی پکڑ کے سانوں لے کے جا رہے بچو اس دشمن کو لو اللہ دی قسم میں سے 50 سال دی زندگی واسطے 50,000 سال دے دن برباد کر رہے ہیں اور میرے پیغمبر نے فرمایا جدوں بندہ روئے گا چیخا مارے گا اینو پانی ریشے دی منند دیتا جائے گا اور اتنا گرم ہوئے گا ایدی پاف دے نال منہ دے قریب کرے گا ایدی جلد جل کے راخ ہو جائے گی اللہم لا تجعلنا حضرات و منظر قریب ایک طرف للناسی حسابہم سیرتے منڈلا رہی ہے موت کتنے جنازے کندیاں تے اٹھا کے قبرستانہ دے اندر خود چھوڑ کے آئے لیکن زندگی دے اندر انقلاب نہیں آیا بے نمازیت بے نمازی لیا جنازے تو بعد بھی آکے ضمیر میں نہیں چنچوڑیا ایمان دے اندر کوئی اضافہ نہیں ہویا جدی 40-50 سال عمر ہو گئی انہیں قرآن نہیں پڑھیا لوگوں سب تو بڑی درد والی جگہ ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قیامت دا دن ہوئے گا بندہ اکھاں تو نبینہ کر کے قبر چ اٹھایا جائے گا بندہ روئے گا بندہ چلائے گا کہ اللہ میں دنیا تے
تیرے سورج دی روشنائی نو ویکھدا سی، چاند دی دھمک نو ویکھدا سی، اللہ تیری مخلوقات دیاں زیارتاں کردا سی۔ اللہ کہن کہ تو دنیا تے میرے کلام نو میرے فرمان نو بھلا دیتا، اج 50,000 سال دے دن اندر میں تانوں بھلا دیتا۔ سوچو جنوں ماں باپ بہن بھائی کوئی کم نہیں آئے گا، صرف ایک اللہ دا سہارا، رب ناراض ہو گیا، دسو کی بنے گا؟ آخری حدیث سنا کے چنجوڑنا چاہنا، تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرماندے نے جہنمی جہنم دے اندر اپنے رب نو کہن گے اللہ سونیا ٹھیک ہے اسی جہنم دے اندر روان گے، اللہ اسی اسے آگ وچی سڑاں گے، اللہ اسی کوئی پانی پیاں گے، پر ربا سونیا ساڈی گزارش ہے ایک دن واسطے جہنم دی آگ دی تپش نو ہی کام کر دے، اللہ دی تپش نو ہی کٹا دے۔ میاں آخری بات آمینہ دے لال فرماندے میں ایک بد نصیب ایسا ہوئے گا نا جدا پیٹ چاک ہوئے گا، اتنیاں آنتھڑیاں باہر نکلیاں ہون گیاں اور اتنیاں چیخاں ماردہ ہوئے گا، تے یاروں کے ہوئے گا نا یقولونا یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول۔ اے بندہ روندہ ہوئے گا، اتنیاں چیخاں ہون گیاں نا اے جہنمی ساری جمع ہو جان گے، یار تو تے کوئی نہیں، یار جڑا سانو نیکی دی دعوت دیندہ رہا آج تو جہنم اندر کیویں آ گیا، یار تو تے او کوئی نہیں جدے کولوں بڑیاں حدیثاں سنیاں کر دے، جنوں قرآن دیاں بڑیاں ایتاں یاد سن، یار تو او کوئی نہیں جڑا سانو نمازاں پڑھاندا رہا، یار تو او کوئی نہیں جڑا سانو جمعے پڑھاندا رہا، یار تو او کوئی نہیں جنوں مسئلہ پوچھنا ہوندا تینوں فون کیتا جاندا، اج تو جہنم اندر کیویں آ گیا؟ لوگوں بد نصیب کہے گا میں تے آپ عمل کردا نہیں سی، میں تانوں واز کردا رہا، آپ عمل نہیں کردا رہا، میرے کول علم بڑا سی پر میں تانوں دسدا رہا، آپ عمل نہیں کردا رہا۔ اللہ میری توبہ، اللہ التجا میں، اللہ بد نصیبی تو محفوظ فرما، اللہ ساڈے تے اپنی رحمتاں دا نزول فرما، اللہ سانو اپنے تابعدار بنا۔ اے بندہ روندے نال آندا یقولونا یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول، میاں جنہ کو علم نہ انہ کو عمل بھی کر کے جائیں، آج دا خطبہ جمعہ سنے ہی نا تیرے تے فرضی کے عمل کر کے جائیں، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت وچ بندہ قدم نہیں ہلا سکے گا، اللہ دے اس سوال دا جواب دینا پوے گا کہ بندے جنہ علم سی عمل کر کے آیا کہ نہیں آیا۔ لوگاں دے تنقید کرنی سوکھی ہے، لوگاں دی اصلاح کرنی بڑی سوکھی ہے، لیکن اپنے اندر اپنی اصلاح کرنی بڑی اوکھی ہے۔ اور لوگوں میں جڑی حدیث سنائی ہے نا، اس حدیث دے مستاق ویکھو نا کتے تواڈے میرے وچ تے کوئی نہیں، اگر کمیاں نے رب نو منا لئی ہے،
رب کو معافیاں منگ لئیے، اگر ساڈے وچ نہیں تے اللہ دا شکر ادا کیجیے۔ لوگوں آؤ میں اج دے خطبے جمعے دے اندر جیڑا سبق دے کے جا رہے ہیں کہ لوگوں بد نصیب ہو نہیں جد کو دنیا دا مال نہیں، بد نصیب ہو نہیں جدی دنیا تے خواہشات پوری نہیں، بد نصیب ہوئے جیڑا قیامت والے دن بد نصیب ہوئے گا۔ دعا کرو کہ اللہ جو سنیا سنایا سب تو پہلے منو پھر سانو سارے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو بد نصیبی تو محفوظ فرما، اللہ سانو انہاں وچ شمار کر جنہ تے تو راضی ہیں۔ آئندہ خطبہ جمعہ دا عنوان انشاءاللہ تعارف باللہ ہو چکے ہے، ہن تعلق باللہ انشاءاللہ اس موضوع تے خطبہ جمعہ ہوئے گا۔ دوست احباب وقت نہ تشریف لے آیا کرو تاکہ بہت زیادہ نیکیاں بھی سمیٹیے اور پورا عنوان سمجھ بھی آ جائے۔ اللہ ساڈے واسطے ہدایت کا سبب بنائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔